پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کے اندر ہزاراں احتجاجی زمیندار گوانڈی ریاستوں کے دہلی کی طرف مارچ کر رہے ہیں اور اپنے مطالبات کو پورا کرنے کی کوشش کر رہے ہیں۔ زمیندار صرف ان واعدوں کے اتنے عمل درآمد کا مطالبہ کر رہے ہیں جڑے مودی حکومت سن 2 سال پہلا انہاں دے نال کیتے سے۔ ٹریکٹراں دے اتنے سوار ہزاراں زمیندار ماضی دے مظاہراں دے احیاء وچ نوئی دہلی دی طرف بد رہے ہیں۔ احتجاجی مارچ میں شامل زیادہ تر پنجاب اور ہریانہ دے زمینداراں کو خالستانیاں دے طور دے اتنے یاد کیتا جاتا ہے اور انہاں دے جائز مطالبات کے باوجود مودی حکومت ان زمینداراں دے نال سختی دے نال نمٹ رہی ہے۔ نوئی دہلی تک زمینداراں دے احتجاجی مارچ کو روکنے دے واسطے بھارتی پولیس طاقت تا وحشیانہ استعمال کر رہی ہے۔ مودی حکومت زمینداراں دے نال برسر جنگ ہے۔ احتجاج کرنے والے زمینداراں دے خلاف پولیس کاروائی دے اتنے بھارتی اپوزیشن جماعتاں دا آخنا ہے کہ 2020 وچ بھی بی جے پی حکومت کی طرف سے معاشی ظلم و ستم دے خلاف مظاہرہ میں درجناں زمینداراں سن اپنی جاناں پیش کیتیاں سیاں۔ انسانی حقوق دی عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل دا آخنا ہے کہ بھارت وچ بد دی ہوئی پابندیاں اور زمینداراں دے مارچ دے خلاف کریک ڈاؤن دی وجہ سے پرامن احتجاج دا حق خطرے وچ ہے۔ ایمنسٹی انٹرنیشنل دا آخنا ہے کہ احتجاج دے حق کو تسلیم کرنے دے بجائے بھارتی حکومت پھر ایک بار پورے بھارت میں زمینداراں دے پرامن احتجاج کو دبانے دے واسطے بڑی حد تک ظلم و ستم دا سہارا کہن رہی ہے۔ ایمنسٹی انٹرنیشنل دا مزید آخنا ہے کہ زمینداراں دے مارچ دے اتنے پابندیاں ختم کر کے فوری طور دے اتنے صورتحال کو بہتر آزادی اظہار اور پرامن اجتماع اور نقل و حرکت یعنی آؤ جائی دے حقوق کی ضمانت دینی چاہیے۔ بھارتی زمیندار ناراض ہیں کیونکہ انہاں کو مودی دی پالیسیاں دی وجہ سے سخت مسائل دا سامنا کرنا پی رہا ہے۔ ظاہری گل ہے کہ مودی دی قیادت وچ بھارت ہندو راشٹریہ وچ تبدیل ہو چکیا ہے جدھر اقلیتاں اور پسماندہ طبقات دے نال وابستہ لوکاں دے واسطے کوئی بھی جگہ نہیں ہے۔